ہند کو اسلامی دینی چینل ہوتا ہے انتہائی ضروری اہم مسائل کن کے اسی روزانہ حاضر ہوں دے. آج پھر سے تساں واسطے موبائل تسی دیکھ دے ہو لے مڑے ہاتھوں وچ پکڑے دا موبائل دے متعلقہ ہی تساں واسطے انتہائی اہم غور طلب توجہ طلب مسئلہ کن کے آئیے. سب تو پہلے ایک چیز یاد رکھے کہ قرآن مجید کا بغیر وضو دے سی ہاتھ نہ لاک دے چھو ناک دے. یہ گل سمجھے گی. پھر سوال پیدا ہوئی ہے کہ آیا سی موبائل وچ قرآن پاک پڑھ دے اس کا بغیر وضو دے سی پڑھ آک دے دیکھ کے کہ نہ پڑھ آک دے. موبائل وچ قرآن پاک پڑھ دے اس کا بغیر وضو دے دیکھ کے پڑھ آک دے یا نہ پڑھ آک دے. اچھی طرح مسئلہ یاد رکھیں تسی بغیر وضو دے موبائل وچ قرآن پاک دیکھ کے پڑھ آک دے. اس نالے مسئلے کا ذہن بچ رکھے کہ تسی قرآن پاک پڑھ دے موبائل وچ قرآن پاک دے باقی اطراف دے حصوں کا ہاتھ بھی لاگ دے لیکن جس اسکرین ہوتے تسی قرآن پاک پڑھ دے اس اسکرین کا تسی چھو ناک دے ہاتھ نہ لاگ دے بغیر وضو دے. بعض علماء لکھتے کہ جس وقت اسکرین ہوتے قرآن ہوندا تے اے قرآن پاک دی تلاوت کر دے اس دا حکم قرآن پاک دی طرح ہوندا. اس دا حکم قرآن پاک دی طرح ہوندا. لیکن آخر بچے ایک گل تو سنگا دساں کہ آیا سن کا ثواب موبائلہ بچ قرآن پڑھنوں دا زیادہ ہے یا باقاعدہ قرآن پاک جڑا ہوندا مصحف جڑا ہوندا باقاعدہ کتاب جڑی ہوندی قرآن پاک دی اس بچے پڑھنوں دا ثواب زیادہ ہے. یاد رکھیں جس لئے تسی کتاب کھول دے ایک اس کا کھول کے اس کا ہاتھ لانوں دا ثواب ایک اس کا دیکھ کے جس لئے تسی پڑھ دے اڑی محبت تو اس تے دلوں وچ اتر دی اس کا دیکھ دے جس لئے او دیکھنوں دا ثواب 2 تلاوت دا ثواب 3 اس واسطے باقاعدہ وضو کرنا باقاعدہ اہتمام کرنا یعنی باقاعدہ اس کا ادب نالے رکھنا. اس بچے تساں کا قرآن پاک کتابہ بچے پڑھنوں دا ثواب موبائلہ کولا پڑھنوں دا بہت زیادہ تھے بہت زیادہ تھے بہت زیادہ تھے. امید تھی کہ آج دا مسئلہ تساں کا سمجھ آئی ہولا. اگر سمجھ آئیے تو دوسرے تک ضرور پہنچائیں. ہند کو اسلامی دینی چینل کا شیئر کرے سبسکرائب کرے. السلام.